بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دی ساری گفتگو آج دا سارا موضوع ہے میاں اور بیوی دے درمیان محبت کی میں وسی، آپس دے وچ الفت کی میں وسی، آپس دے وچ پیار کی میں وسی، یعنی کہ دوستانہ ماحول انہاں دے گھر دے وچ کیویں پیدا ہو سی۔ اللہ رب العزت نے میاں اور بیوی دے درمیان محبت الفت اور پیار ودھاون واسطے آیتاں نازل فرمائین، تاکہ ہر مومن ہر مومنہ ہر نماز واجبہ یا سنتی ہوئے نہ تو واجبہ تو ضرور ہے، ان دے ادا کرن تو بعد سورہ ممتنہ دی 7 نمبر آیت دی 7 مرتبہ روزانہ تلاوت کرے۔ او کو اپنا وظیفہ بنا گنے، اگر بیوی بنا گن سی تو دے شوہر دے نال حالات بڑے درست ہوئے سن، اگر شوہر پڑھ سی بیوی دے نال جیڑی ناچاکی ختم ہوئے سی، اللہ کو محبت پیار تے الفتی تبدیل کر دے سی۔ تے اگر دعائیں شروع ہو منجن تو ماشاءاللہ سونے دے نال سوا گئے، کیونکہ وقتا ہے کیا ہی بات ہے، قرآن دی طرف سکوانا چاہیے، تعلیمات محمد و آل محمد علیہ السلام تے عمل کرنا چاہیے۔ وہ آیت کے لیے ہر واجب نماز دے ختم ہونے تو بعد تسا اس آیت دی 7 مرتبہ روزانہ تلاوت کرو۔ بسم اللہ الرحمن الرحیم، عسى اللہ ان یجعل بینکم وبین الذین آدیتم منہم مودہ واللہ قدیر واللہ غفور الرحیم۔ انشاءاللہ اس آیت کریمہ دے صدقے اللہ رب العزت ہر شوہر اور ہر بیوی دے درمیان اللہ محبت پیار اور الفت کو ودھا دے سی۔ خالق اکبر اس آیت دی تلاوت کرن دا ساکو شوق تے جذبہ نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔